کہ بھکھ جیہڑی ہے بندے کولوں کی کی کرا دیندی ہے۔ استاد محترم کی لکھدے نیں کہ اپنا آپ بھلا دیندی اے۔ تھوڑی توجہ تہاڈی ساریاں دی، تھوڑا ذہن میرا رکھیا ہے۔ استاد محترم، اپنا آپ بھلا دیندی اے، منہ چنے ول لا دیندی اے۔ اپنا آپ بھلا دیندی اے، منہ چنے ول لا دیندی اے، پگاں لیر کرا دیندی اے، عزتاں وی وچھوا دیندی اے۔ خواباں دی تاں گل ہے کیہڑی، خواباں دی تاں گل ہے کیہڑی، اکھیں وی وچھوا دیندی اے۔ سوہنے سفنے کولیاں سدھراں دل دے وچ دفنا دیندی اے۔ اݨکھ تے غیرت اچے شملے کاسے وانگ بݨا دیندی اے۔ بدنامی دے انھے کھوہ اچ چھالاں وی مروا دیندی اے۔ بندے دی اوقات ہے کیہڑی، بھکھ تاں کاٹھ نوا دیندی اے۔ بندے دی اوقات ہے کیہڑی، بھکھ تاں کاٹھ نوا دیندی اے۔ سجن سوا ہو لگدے لیندے، رشتے ساک بھلا دیندی اے۔ تے عید دے موقع تے پیوواں توں خودکشیاں کروا دیندی اے۔ ہتھ نہیں پیلے ہوون دیندی، چٹے سر کروا دیندی اے۔ عید دے موقع تے پیوواں توں خودکشیاں کروا دیندی اے۔ ہتھ نہیں پیلے ہوون دیندی، چٹے سر کروا دیندی اے۔ کیا بات، کیا بات۔ چٹے سر کروا دیندی اے۔ عربی ڈھولا ہووے میرے دکھڑے سنے، مینوں دکھڑے سناون دی چس۔ میں مراں تے مراں وی مدینے دے وچ، موت مینوں سکھا توڑے آوے تاں سہی۔ پچھے منکر نکیر آ کے امتی کہیں دا اے، مینوں کلمہ سناون دی چس آوے۔ میں مدینے دی گلیاں دا نوکر ہاں، دیواں فلکاں دے جھاڑو صبح شام میں۔ کہیں لے طیبہ ونجاں، کہیں لے کعبے ونجاں، مینوں زندگی ہنڈاون دی چس آوے۔ میری بانہہ ہووے سوہنے دے ہتھاں دے وچ، نالے جنت دے باغ وچ کھلوتا ہوواں۔ جنتی آکھن توں عربی دی امت چوں ہیں، مینوں امتی سداون دی چس آوے۔ مینوں امتی سداون دی چس آوے۔ سارے منگو دعا، میری ہے التجا۔ خواب صابر دا سچا تے پورا ہووے، میری اکھیاں دے سامنے مدینہ ہووے، کول مدنی دے جاون دی چس۔